الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على طائر السيد الغر المحجلين عما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا تقل لهما أف ولا تنهر صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين سارے احباب مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله نبی دا زمانہ ہوندا بخت سہنا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہنا ہوندا حسن و حسین دا سامنے لانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی وچ نت آنا جانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے لانا ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا میں میزبان ہوندا سونا مہمان ہوندا کسے شام مدنی دا میرے گھر کھانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے لانا ہوندا زہرا دے لاڈیاں نوں جنتی شہزادیاں نوں زہرا دے لاڈیاں نوں جنتی شہزادیاں نوں چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا نبی دا زمانہ ہوندا
بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے لانا ہوندا الیاس میں تر جاندا طیبہ وچ مر جاندا الیاس میں تر جاندا طیبہ وچ مر جاندا پڑھدا جنازہ سونا انج میں روانہ ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے لانا ہوندا اللہ تبارک و تعالی دی ہر قسم دی حمد و ثنا تو بعد درود پاک تاجدار انبیاء سرور کائنات فخر موجودات جناب محمد احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دی وچ عقیدتاً تحفتاً ہدیتاً نذرانتاً پیش کرن تو بعد تمام گرامی قدر حضرات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی محفل پاک بسلسلہ برائے اصال ثواب نکات پذیر ہے جس دے بانی میرے والد صاحب ڈاکٹر محمد جاوید اور اناد بھائی اور مہر برادران اور جس نے بھی اس محفل دے اندر پرجوش پرجان تعاون فرمایا خالق کائنات دے کے دعائے کہ سانو سب نو اس محفل دے صدقے دے نال خاتمہ بالایمان فرمائے آمین بجاہ النبی الامین خاتم النبیین صلی اللہ تعالی علی محمد صلی اللہ تعالی علیہ صحابہ وسلم۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا فلا تقل لہما اف ولا تنہر۔ ایک باری آنکھو سبحان اللہ تے پڑھیں گے قرآن پاک بھائی اور اچھا بولو سبحان اللہ۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا فلا تقل لہما اف ولا تنہر۔ کدھر خالق کائنات نے ارشاد فرمایا ربنا بالوالدین احسانا۔ کدھر میرے مالک نے ارشاد فرمایا نشکرنی ولوالدین احسانا۔ خالق کائنات نے قرآن پاک اندر ارشاد فرمایا فلا تقل لہما اف ولا تنہر۔ اللہ پاک نے قرآن پاک اندر ارشاد فرمایا اپنے بوڑھے ماں باپ نو اف تک نہ کہو۔ آؤ ایسے ہی یاد کریمہ نو لے کے حضور علیہ السلام دی بارگاہ دے وچ چل دیاں۔ حضور علیہ السلام دی بارگاہ دے وچ ایک صحابی آیا کہ عرض کی تھی فدا کا امی و ابی یا رسول اللہ، یا رسول اللہ میں اپنے ماں باپ نو موڑیاں تے چک کے 7 حج کروائے، یا رسول اللہ کی میں اپنے ماں باپ دا حق ادا کر دیتا۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ تو سکرات دا حق ادا نہیں کیتا۔ جس رات تیری ماں نے تینوں گلے بستر تو اٹھا کے سکے بستر تے لٹایا اور خود سکے بستر تو اٹھ کے گلے بستر تے لیٹ گئی تے تو کہہ رہے میں اپنے ماں باپ دا حق ادا کر دیتا ہے۔ تو تے اس اقرار دا حق ادا نہیں کیتا جس رات تیری ماں نے تینوں گلے بستر تو اٹھا کے سکے بستر تے لٹایا۔ حضرات علی وقار ماں باپ گولی نال نہیں مر دے، ماں باپ اس دن ہی مر جاندے نے جس دن اولاد گناہ فرمانی کر دیئے، جس دن اولاد ماں باپ نو جھڑکا مار دیئے، ماں باپ تے اسے دن ہی مر جاندے نے۔ اور جدو ماں باپ اس دنیا تو چلے جاندے نے تے پھر بھائی آپس وچ مشورہ کر دے نے کہ 30 دیگاں پکائیں گے۔ دوسرا بھائی کہندا کہ فلاں چودھری دی ماں مری سی انہیں 35 دیگاں پکائیاں سن، میں وڈا چودھری ہاں میں 40 دیگاں پکاواں گا۔ میں اس 40 50 60 دیگاں پکاؤن والے جوان کو پوچھنا چاہنا وا کہ جدو ماں باپ زندہ سن کہ ماں باپ دی دوائی دا خیال رکھیا، ماں باپ دی جُتی کپڑے دا خیال رکھیا، ماں باپ دی خوراک دا خیال رکھیا؟
جے رکھیا ہے تے ٹھیک ہے، جے نہیں رکھیا یہ 40-50 دے گا تواڈے بوٹھے تے وجنیاں نے، ایک دا بھی ثواب نہیں ملنا۔ تے پیر نصیر الدین نصیر نے ساڈے ضمیراں نو جھنجوڑیا تے آپ لکھ دے نے بے قدراں کوئی قدر نہ کیتی تے اساں کیتی خوب تسلی دنیا دار پجاری زر دے جویں کتیاں دے گل ٹلی تے روون گلیاں بازار اج ویکھ حویلی کلی کوچ نصیر اساں جد کیتا پھر پہ جاسی تھر تھلی کوچ نصیر اساں جد کیتا پھر پہ جاسی تر تھلی۔ یہ بات چودے کا پکان دا کوئی فائدہ نہیں، قدر کرنی ہے تو زندہ ماں باپ دی کرو۔ جا پوچھو نا دے کولوں جا کے جنہ دے ماں باپ اس دنیا نو چھوڑ کے چلے گئے، جا پوچھو نا دے کولوں جا کے جنہ دے بازواں ورگے ویر اس دنیا نو چھوڑ کے چلے گئے، جا پوچھو نا دے کولوں جا کے جنہ نو اج بھی عید دی نماز پڑھ کے اپنے ماں باپ نو ملن واسطے قبرستان جانا پیندا ہے، جا پوچھو نا دے کولوں جا کے جنہ نو اج بھی عید دی نماز پڑھ کے اپنے بھائیاں نو ملن واسطے قبرستان جانا پیندا ہے۔ اتے واسطے میاں صاحب بول کے آندے نے ٹر گئے نے دلدار دلاں دے ٹر گئے نے دلاں دے اوے وطن لو چک مہارا اجڑی بستی نظری آوے ایک کنڈ کیتی جد یاراں۔ حضرات علی وقار کسے دا باپ ٹر گیا، کسے دی ماں ٹر گئی، کسے دے ویر ٹر گیا، کسے دیاں بہناں ٹر گئیاں، جنہ دے ٹر گیا انہاں دے واپس کوئی نہیں آنا، جنہ دے زندہ نے او قدر کرو۔ آج اپنے معاشرے دے اندر نگاہ دوڑا کے دیکھ لو، چاند ایسیاں شکلاں جو پچھلے رمضان ساڈے اندر موجود سن، چاند ایسے محبت والے جی جو پچھلے رمضان ساڈے اندر موجود سن، پر اس دفعہ ساڈے دسترخوان تے کوئی نہیں ہے۔ اس واسطے عرباں دے سلطان بول کے آندے ہسن دے کے رون لیائی تینوں دتا کس دلاسا عمر بندے دی یارو ایویں گزری جویں پانی وچ پتاسا سوڑی سامی سٹ چھوڑے سنے جتے پرت نہ سکسی پسا مالک تیرے کو حساب لوے گا یہ رتی گھٹ نہ مسا۔ جنہ دے ماں باپ زندہ نہیں او قدر کرو، جنہ دے ٹر گیا انہاں دے واپس کوئی نہیں آنا، جنہ دیاں ماواں زندہ نے، جنہ دیاں بیٹیاں بہناں زندہ نے، انہاں نو قدر کریا کرو۔ حضرات علی وقار ہن عید دے دیاڑے آ رہے، بیٹی اپنے سسرال دے وچ جتنی مرضی امیر ہووے، جتنی مرضی لین لاٹ ہووے، پر انہوں اپنے پیکیاں تو آس ہوندی ہے کہ آج میرا باپ میرے واسطے عید لے کے آ رہا۔ حضرات علی وقار انہوں آس ہوندی ہے کہ آج میری ماں میرے واسطے عید لے کے آ رہی۔ حضرات علی وقار انہوں آس ہوندی ہے کہ آج میرے بہنا بھائی مینوں میرے واسطے آ رہے، پر اوہی ماں باپ اوہی بہنا بھائی جدو چاند رات تک نہیں جاندے، اوہی بیٹیاں گھراں دیاں نکراں چلا کے روندیاں نے، اوہی بیٹیاں اپنے گھراں دے دروازیاں نو پکڑ کے روندیاں نے۔ اتے واسطے شاعر بول کے آندا ہے دھیاں لئی
اے پردیس وے بابل تے پترا لئی جاگیراں دکھ سکھ سہن دیاں تے کچھ نہ کہندیاں اے ویکھ دیاں دیاں تقدیراں حضرات علی وقار اپنی ماما بیٹیاں نو عیداں پہنچایا کرو حضرات علی وقار انہاں نو آس ہوندی ہے کہ اج میرے بھائی نے آنا ہے اج میرے باپ نے عید لے کے آنا ہے کی پتہ ہے رمضان ساڑی زندگی چایا ہے اگلے رمضان اسی پتہ نہیں ایتھے ہونا ہے کہ نہیں ہونا کی پتہ ساڑے جو کس نے اس دنیا تو ٹر جانا ہے اتوار دے شاعر بول کے آندا ہے عیداں تے شب راتاں آئیاں سب لوگ گھرانوں آئے او نہیں آئے اے پرت محمد جڑے آپے ہتھی دفنائے خالق کائنات کے دعائے کہ جو کچھ سنیا سنور تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر الدعوی ان الحمدللہ رب العالمین